جمید بھائی شکر ہے تسی آ گئے ہو۔ ایمان بڑا انمول ہوتے ایمان نو خسن دیوی معصوم دیوی کسے شمر کو خسن دیوی معصوم ضمیر دار شمر تو فسن دے حاکم دل دی پاک مسیح سید کسے لدس نو گھسن نہ دے ہکا میرا دے آخری سہرہ دے حسنین گرسن نہ حسنین گرسن نہ دے ہکا میرا دے آخری حسنین گرسن دے ہکا میرا دے آخری حسنین گرسن دے فرد بھائی میں انشاءاللہ توڑی فرمائش ضرور پوری کرنی ہے چونکہ خطاب ہی ہے ساڑھے مہمان صنع خان بھی ہیں صنعت حق نہیں کھانا لیکن توڑی فرمائش پوری ہو سی انشاءاللہ بس 10-12 منٹ پر انشاءاللہ میں حاضری اپنی کمپلیٹ کرتا سننا جنہ سوڑے نبی دا حسن ویکھیا بھائی فتح شہر تو میرے بھی کیا ہے ہر اس بندے دے نال مخاطب جڑا بندہ نہ تے مصطفیٰ سنن داتی ہے کیونکہ میں ڈنڈی نہیں مارن دیندا جنہ سوڑے نبی دا حسن ویکھیا جنہ سوڑے نبی دا حسن ویکھیا جنہ سوڑے نبی دا حسن ویکھیا نہ مڑ کے نہ سورج تے چن ویکھیا جنہ سوڑے نبی دا حسن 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 ویکھیا او نہ مڑ کے نہ سورج تے چن ویکھیا جنہ سوڑے نبی دا حسن ویکھیا بھائی تو کر چل بھائی صاحب اے بھی قصہ زمانے دے وچ بھل گیا اے بھی قصہ زمانے دے وچ بھل گیا ابن یعقوب اپنا حسن بھل گیا بڑی بڑی گل ہے اے بھی قصہ زمانے دے وچ بھل گیا ابن یعقوب اپنا حسن بھل گیا جدو اقصا چنورے بدن ویکھیا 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 او نہ مڑ کے نہ سورج
تے چل ویکھیا جنہ سونے نبی دا حسن ویکھیا اختصار دے نال فقط ایک شعر بارگاہ حسینیت دے اندر اور ایک یا دو اشعار عامر صاحب دی فرمائش پیش کر کے یقیناً اجازت نہیں مہمان بیٹھے نے نبی دی جان نبی دی جان نبی دی جان علی دا مان نبی دی جان نبی دی جان نبی دی جان علی دا مان نبی دی جان علی دا مان تے فاطمہ لاڈلا حسین ہاتھ بلند کر کے کل ایمان آ رہا ہے حیدری حیدری نبی دی جان نبی دی جان علی دا مان نبی دی جان تے فاطمہ لاڈلا حسین حسن دا ویر حسن دا ویر